اللہ دیا بندیا رب میریاں تیریاں ہی تے سندا وے اللہ فرماندے نے ادعونی استجب لکم اوے کسے بھی ویلے آ جا میں تیریاں دعاواں دا پکار دین واسطے بیٹھا واں اوے کسے بھی ٹائم آ جا میں تیریاں دعاواں سنن واسطے بیٹھا واں اللہ اکبر اللہ کائنات دیو لوگو اوے میرے رب رحمان دیاں رحمتاں اللہ دی قسمیں بڑیاں وسیع نے میرا رب معاف کرن تے آوے نا چٹ لاندے رب سوچدا نہیں ہے اور میرا رب تے ایک ایک نکلن والے آنسوؤں تے زندگیاں دے گناہ معاف کر چھڑدا وے اللہ اکبر اللہ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال الله تبارك وتعالى في القرآن المجيد يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم لمبی رات دا ہے جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدے لوگوں عشق دی مرض والا دوجا جاگدے سخت بیمار راتی اور میاں ایک جاگ دے چور جو سن اتے دوجا جاگ دے رب دا طلبگار راتی او وارث شاہ جیندوں سارے سو جاندے پھر جاگ دے کلا پروردگار راتی ہر قسم دی حمد و ثنا تعریفات و تسبیحات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات امام الحرمین ساقی کوثر شافی محشر ساری کائنات دے سردار آمینہ دے در یتیم رحمت للعالمین شفاعت للعالمین
میرے اور آپ دے دل دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ و مبارکہ تھے۔ ساتھیوں، بزرگوں، نوجوان دل عزیز بھائیوں، رمضان المبارک دا دوسرا خطبہ جمعۃ المبارک آگے ہے۔ الحمدللہ ثم الحمدللہ، رب کائنات دا احسان ہے کہ مالک ذوالجلال والاکرام نے رمضان المبارک دیاں رحمتاں، نعمتاں، احسان، اکرام نو سمیٹن دی اللہ نے توفیق عنایت فرمائی ہے۔ اساں رمضان المبارک دیاں رحمتاں سمیٹ رہے ہیں۔ رمضان المبارک دے روزے رکھ کے، رمضان دے اندر تلاوت قرآن کر کے، قیام اللیل دا اہتمام کر کے، تراویح ادا کر کے، اور پھر مالک ملک دا احسان ہے کہ اللہ رب العالمین رحمتاں والے مہینے دے اندر رحمتاں والا دن، خوشیاں والا دن، عید والا دن، خطبہ جمعۃ المبارک ادا کرن دی وی اللہ توفیق عنایت فرما رہے۔ حضرات ذی وقار، رمضان المبارک دیاں پر اثر گھڑیاں، قیمتی گھڑیاں، بڑا انمول وقت، پھر جمعۃ المبارک دا انمول وقت، یہ ساریاں اللہ دیاں رحمتاں نے ساڈے اتے، اللہ دیاں رحمتاں نے، اللہ دیاں ساڈے اتے کرم نوازیاں نے، اے مہربان رب دیاں ساڈے اوپر مہربانیاں نے۔ حضرات محترم، ان ایام دی اندر ہی مالک ملک دا قرآن اعلان کردہ ہے، او حضرات، او بندے جڑے گناہ کر کر کے تھک گئے نے، جنہ دے دلاں اتے سیاہی چھا گئی ہے، اتنے گناہ کر لینے، اتنے گناہ کر چکے نے کہ دل نہیں کردا ان ہاتھ اٹھان لگیاں، ان دل نہیں کردا کہ مسجد دا دروازہ کھول لواں، ان دل نہیں کردا کہ توبہ والا دروازہ کھلا ہے تے میں جا کے داخل ہو جاواں، میں اپنے رب دے دربار دے اندر آ جاواں، رب دے گھر دے اندر وچھن والی چٹائیاں تے اپنا متھا رگڑاں تے رب نو میرے تے ترس آ جائے، رب میرے سارے گناہ معاف کر دے۔ دل اس قدر سخت ہو گئے نے، وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ، پتھر بن چکے نے دل کہ توبہ کرن نو دل نہیں کردا، گناہاں دی معافی منگن نو دل نہیں کردا، ساری زندگی گناہ کردیاں گزار لئیے، رب نو ناراض کردیاں گزار لئیے۔ تو تے اپنے رب کولو منہ پھیر لے آئے، تو تے دل دے وچ طرح طرح دیاں گلاں بنا لیاں نے، طرح طرح دیاں سوچاں لے کے پھرنے، تو تے رب دے بارے خبرے کی کہندا پھرنے تے کی سوچی پھرنے، لیکن یاد رکھو میرا رب تیرے واسطے پتہ کی سوچ دے، میرا رب کہندا ہے ایک واری آنسو بہا دے، میں ساری زندگی دے گناہ معاف فرما دیواں گا۔ اللہ فرماندے نے، یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ، ساری زندگی گناہ کرنے والے میرے بندے، میری رحمت تو کدے مایوس نہیں ہونا، میری رحمت دا دروازہ کدے بھی بند نہیں ہوندا، کسے ٹائم آ جائیں، کسے دن آ جائیں، دن دے ٹائم آئیں یا رات دی کسی تاریخی وچ آ جائیں، لوگاں دے نال مل کے آ جائیں یا کلہ ہی آ کے دروازہ کھول دیویں، میں رب تیرے آن دی قدر پا دیواں گا، میں تیری زندگی دے سارے گناہ معاف کر کے رکھ دیواں گا۔ حضرات ذی وقار، اللہ رب العالمین قہار ہے، اللہ پکڑن تے آوے تے ان بطش ربک لشدید، رب دی پکڑ تو کسے دی پکڑ سخت نہیں ہو سکتی، رب کسے نو پکڑ لوے تے انہوں کوئی چھڑا سکدا، انہوں کوئی چھڑا نہیں سکدا، چاہے وہ کوئی بھی ذات ہوئے، کوئی بھی ہستی ہوئے، رب دا پکڑیا کوئی نہیں چھڑا سکدا،
رب دیاں پکڑاں بڑیاں سخت نے، لیکن یاد رکھو جس قدر رب العالمین سخت ہے نا، رب العالمین دا غصہ ہے، اس تو کدرے زیادہ رب العالمین دی رحمت وے، اللہ ساڑھے تے مہربان ہے۔ حدیث قدسی یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کائنات دیو لوگو، اللہ رب العالمین نے نا اپنے عرش والی کرسی، اپنے عرش عظیم دے اوپر تختی دے اوپر لکھیا ہویا ہے کہ ان رحمتی تغلب غضبی، کہ میری رحمت جڑی ہے وہ میرے غصے اتے حاوی ہو جاندی ہے، میری رحمت میرے غصے اتے قابض ہو جاندی ہے۔ اس قدر رب العالمین دی رحمت ہے۔ اب میں تے تساں ایک دوسرے نال محبت کرنے ہاں، ماں اپنے بیٹے نال پیار کر دیئے، کس قدر ماں دا پیار گہرا ہوندہ ہے، ماں تو ود کے دنیا وچ کسے دا پیار کوئی نہیں، ماں کس قدر زیادہ پیار کر دیئے۔ میں اپنے بھائی نال محبت کرنا، میں اپنے بیٹے نال محبت کرنا، اسی سارے رل کے ایک دوسرے نال جڑی محبت کرتے پھرنے نا بھائی چارے والی، اے اللہ دی رحمت دے 100 حصے نے، تے انہاں وچوں اللہ دی رحمت دا یہ 10واں حصہ ہے۔ اے اللہ دی رحمت دا 10واں حصہ ہے کہ جڑا اسی ایک دوسرے نال محبت کرنے ہاں۔ اور نبی پاک علیہ السلام فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا، اللہ اپنی رحمت دے 100 حصے پورے کر چھڑے گا۔ اللہ 100 حصے کر کے میرے تیرے جے گناہ گارانوں اللہ جنت دا حقدار بنا چھڑے گا۔ آئیے حضرات عزیز وقار غور کرنا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ مبارک تے آن والا رب دا قرآن کائنات دیو لوگو، اللہ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم۔ اللہ فرماندے نے کائنات دیو لوگو، اپنی جان دی اوپر ظلم کرنے والا، اپنی جان دی اوپر زیادتیاں کرنے والا، گناہ در گناہ، زیادتیاں در زیادتیاں، ظلم و بیچار کرنے والا، اللہ فرماندے نے بندیا میری رحمت کو لو نا امید ہو کہ گھرے ڈیرے نہ لا لیں، میری رحمت کو لو مایوس ہو کہ گھارے وچ نہ جھگیاں بنا لیں، گھارے وچ نہیں بہنا، رب دی رحمت دا دروازہ کدے نہیں بند ہوندا، نہ کیا کر میریاں رب سنے گا نہیں، نہ کیا کر مینوں رب منے گا نہیں، میریاں رب مندہ نہیں، ساڑیاں رب سندہ نہیں۔ اے اللہ دیا بندیا رب میریاں تیریاں تے سندہ وے۔ اللہ فرماندے نے ادعونی استجب لکم، اے کسے بھی ویلے آ جا میں تیریاں دعاواں دا پکار دین واسطے بیٹھا وانگا، اے کسے بھی ٹائم آ جا میں تیریاں دعاواں سنن واسطے بیٹھا وانگا۔ اللہ اکبر، اللہ کائنات دیو لوگو، اے میرے رب رحمان دیاں رحمتاں اللہ دی قسمیں بڑیاں وسینے، میرا رب معاف کرن تے آوے نا، چاٹ لاندے رب سوچ دا نہیں ہے، اور میرا رب تے ایک ایک نکلن والے آنسوان تے زندگیاں دے گناہ معاف کر چھڑ داوے۔ اللہ اکبر، اللہ آئیے میں بات نو آگے بڑھاواں، صحیح بخاری دی اندر روایت موجود ہے، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، انج میرے آقا تشریف فرمانے، صحابہ کرام موجود نے، کائنات دیو لوگو
جنہ آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے نا ایک عورت تے بھجی پھردی وے کدے ادھر جاندی ہے تے کدے ادھر جاندی وے اوندا بچہ گم گیا ہے اوندا بیٹا گم گیا وے اونوں لبدی پھردی ہے اونوں تلاش کردی پھردی وے آقا پوچھدے نے صحابہ نوں اوے میرے یارو آ ویکھو نا عورت اے اپنے بیٹے نوں تلاش کرن دی خاطر کیویں ادھر ادھر دورا پئی لاندی ہے اوے ماواں کولوں بیٹیاں دیاں جدائیاں نہیں اللہ دی قسمیں برداشت ہوندیاں اوے ماواں کدے بھی لالا نو دور کرنا پسند نہیں ہو کر دیاں اوے ماں دا لال وچھڑ جائے ماں نو پوچھنا اوے راتاں کیویں گزردیاں دن دے دہاڑے کیویں گزریا کردے نے آقا پوچھدے نے صحابہ تسی جان دیو آ جڑی عورت ہے اے عورت دے بارے کی خیال ہے جڑی اپنے بچے نو تلاش پئی کردی ہے تے انی بے تاب ہوئی پھردی ہے انی بے چین ہوئی پھر دیئے کیا اے عورت اپنی اولاد نو جہنم دی اگ وچ سٹنا گوارا کرے گی کیا اے عورت اپنے بیٹے نو اپنی اولاد نو جہنم دی اگ وچ بلنا تے جلنا پسند کر سکدی ہے صحابہ کہندے یا رسول اللہ جیڑی عورت اپنے بچے دا وچھڑنا برداشت نہیں کردی او اگ وچ جلنا کیویں برداشت کرے گی جیڑی عورت اپنی بیٹے دیاں جدائیاں نہیں سہ سکدی وہ اپنے بیٹے دے جسم اتے لگی اگ کیویں برداشت کرے گی آقا فرماندے ہو کائنات دیو لوگو آ ایک ماں دا پیارے تے میرا اللہ ماواں نالوں ود کے پیار کر داوے کل قیامت والے دن رب کیویں اپنے بندیاں نو جہنم دی اگ وچ بلنا پسند کرے گا او اللہ کیویں اپنے بندیاں نو جہنم دی اگ وچ ڈالنا پسند کرے گا اور نہیں اے اللہ جہنم دی اگ وچ نہیں اللہ تے جنت دا مہمان بنائے گا او اللہ تے بہانے دیندے معافی دے اللہ تے بخشش دے بہانے بنا دیندہ پہ آئی اوے ویریا آجا رب دے گھر دے اندر آجا آجا رب نو منا لے اللہ کہندے میں رمضان عطا کیتا ہے میرا بندہ آ جائے جنہیں پورا سال نمازاں نہیں پڑھیاں ہوئے نام دیا مسلمان نہ پورا سال رب نو بھلائی رکھے آئیے پر میرا اللہ تانے نہیں ہو دیندہ میرا اللہ کہندے کوئی گل نہیں آئے پورے سال نہیں آئے آج رمضان دا چن چڑھ گیا ہونی آجا میرے گھر دے اندر اوے میں ہون تنو جلدی معاف کر دے مانگا اوے میرا رب طرح طرح دے بخانے دیندے میرا رب کہندے پڑھ قرآن جتھے تنو 10 دن دسا اتھے میں اپنی مرضی تے منشا دے مطابق تنو نے کیا تا کرانگا میرا اللہ بخانے دیندے اوے ویریا آجا قیام اللیل دی اندر آجا امام تراوی دے پیچھے تراوی پڑھنا اوے کینٹا ایک لگنا ہے مالک کہندے نے میں ساری رات ہی ثواب بنا کر کے لکھ چھڑاں گا اور میں ساری رات تراویاں بنا کے لکھ چھڑاں گا میرا بندہ ساری رات ہی تراویاں پڑھدا رہیا میرا بندہ ساری رات ہی قیام کردا رہیا میرا بندہ ساری رات ہی قرآن دی تلاوت کردا رہیا او کائنات دی لوگوں اللہ طرح طرح دے بخانے دیندے کتے میرا بندہ توبہ کیتے بغیر ہی نہ مر جائے میرا بندہ توبہ کیتے بغیر ہی دنیا تو نہ چلا جائے اللہ اکبر اللہ کائنات دیو لوگوں اللہ فرماندے نے ان رحمتی ان رحمتی وسعت کل شیء اللہ فرماندے نے میری رحمت جیڑی ہے او ہر شے دے اوتے بھاری ہے ہر شے دے اوپر وسیع ہے اللہ اکبر اللہ اور میرے رب دیاں رحمتاں دا اندازہ چک کر کائنات دی لوگوں اللہ رب العالمین نے نا جہنم دے 7 دروازے رکھے نے تے اللہ نے
نے جنت دے دروازے 8 بنائے نہیں، ایک دروازہ جنت دا زیادہ بنایا وے۔ اللہ اکبر۔ آئیے بات سنیے نا، صحیح بخاری دی اندر حضرت عبداللہ بن مسعود روایت بیان کر دینے، فرمایا علیہ الصلوۃ والسلام بات بیان کر رہے لوگو، میرا اللہ فرشتیاں نو حکم پیا دیندے، فرشتیو میرے بندے دے گناہ لکھ دے پیو، رک جاؤ نا، اجے میرے بندے نے گناہ کیتا کوئی نہیں، میرے بندے نے ارادہ کیتے، میرا بندہ گناہ کرن دے ارادے بنائی پھر دے، گناہ تے نہیں نہ کردا پیا، نہ پینسل چلانا میرے بندے دا گناہ نہ لکھنا۔ اچھا اللہ ٹھیک ہو گئے، اسی انتظار کر لینے ہاں، جس وقت گناہ کرے گا تے اساں دا گناہ لکھ چھڈاں گے۔ اللہ اکبر۔ اللہ بندہ گناہ کر لیندے، فرشتہ قلم چک دے لکھن لگیاں، میرا اللہ فرماندے رک جا فرشتے رک جا، ہجے تنو پتہ نہیں میرا بندہ خبرے انہیں توبہ کر لوے، انہیں پکا ارادہ نہیں ہو کیتا، انہیں توبہ کر سکدا وے، حتیٰ کہ ایک ٹائم گزر جاندے، فرشتہ پھر قلم چک دے گناہ لکھن واسطے۔ میرے اللہ فرماندے نے اے فرشتیا میری گل سن دھیان نال، تو گناہ لکھنا ہے لکھ لے، پر جنہ کیتا ہے انہاں لکھی، ایک گناہ دا ایک کم دا ایک ہی گناہ لکھنا ہے، ایک تو ود کے نہیں لکھنا۔ اللہ اکبر۔ اللہ اس تے مد مخالف آئیے نا، میرے اللہ فرماندے نے فرشتیاں نو بندہ خجے نیکی کردہ کوئی نہیں، دل وچ ارادہ بنا لے آوے، آج میں ظہر دی نماز انشاءاللہ ادا کرانگا، آج میں سردیاں نمازاں پڑھنیاں، آج میں مغرب دی نماز پڑھنی میں، آج میں عشاء دی نماز پڑھنی ہے، آج میں تراویح دا انشاءاللہ اہتمام کرانگا۔ اور تراویحاں پڑھیاں کوئی نہیں، نمازاں پڑھیاں کوئی نہیں، دل وچ ارادے بن گئے نہیں، دل دا ارادہ بنا لے نیکی کرن دا۔ اللہ کہندے فرشتیا کیوں نہیں چکدا قلم اپنا اٹھانا، اور چک اپنی پینسل تے میرے بندے دا ثواب لکھنا۔ اللہ نے عمل تے کیتا کوئی نہیں، اللہ نے نیکی تے کیتی کوئی نہیں، انہیں نمازاں تے پڑھیاں کوئی نہیں، اور نہیں کیتیاں تے کی ہو گیا، ارادہ تے کر لیا نا، میرے بندے دے ارادے دا بھی ثواب لکھ دے، اور میرے اللہ ارادے دا ثواب لکھ چھڑ دینے، جدو بندہ عمل کر لیندے پھر اللہ کہندے نے فرشتیا ہن نہ رکی، ہن ایک نہیں 10 نہیں 70 نہیں، ہن 700 گناہ تک میرے بندے دیاں نیکیاں بنا کر کے لکھ چھڑ دے، اور میرے بندے دیاں نیکیاں بنا کر کے لکھ دے۔ اے میرے اللہ دیاں رحمتاں، اللہ مہربان دیاں مہربانیاں نے میرے نال، اللہ دی قسمیں گناہ کریے تے اللہ مہلتاں دیندا وے، اسی نیکیاں کریے تے اللہ کہندا فوراً لکھ چھڈو، میرے بندے دا نامہ اعمال بھر جائے، رجسٹر بھر جائے، وزنی ہو جاوے۔ اللہ اکبر۔ اللہ اور ارادے کر لے، اجے تک اگر نمازی نہیں نہ بن سکیا، میری آواز سنن والے میرے مسلمان، میری آواز جتھے جتھے جاندی پئی ہے، گھراں وچ بیٹھن والے لوگوں، اجے تک اگر تو نماز پڑھن دا ارادہ نہیں نہ کیتا تے ویرا پڑھ لے کر لے ارادہ تے ٹر پہ مسجد وال، آ جا رب دا نمازی بن جا، آ جا رب دے قرآن دا قاری بن جا، آ جا رب دا روزے دار بندہ بن جا۔ اور اللہ دی قسمیں رب نو روزے دار بندہ بڑا پیارا لگدا وے، رب نو روزے دار بندے نال محبتاں بڑیاں نے، اللہ جننے انعام
رمضان دے مہینے دے اندر اللہ جنیاں رحمتاں روزے دار بندے اتے کر دے اللہ دی قسمیں نیاں رحمتاں رب کسے بندے اتے نہیں کر دا اور رب تعالی نو نا میرے اللہ نو تے روزے دار دے منہ وچوں آن والی سمیل بھی بڑی پیاری لگ دی وے اور اللہ نو بڑی چنگی لگ دیئے اللہ اندہ اجر بنا بنا لکھ دا وے اور اللہ نو روزے دار نل بڑیاں گہریاں محبتاں اور میں تے انج کہنا اللہ دی قسمیں رمضان دا مہینہ بڑیاں شان والا مہینہ رمضان دا مہینہ بڑیاں محبتاں والا مہینہ اور میں یار کتنے اسی سست ساتھ رمضان وچ آ کر کے اسا اپنے آپ نو ٹیٹ کر لیا وے اور اللہ دی قسمیں قرآن تے اسا اگے بھی پڑھ دے ساں پر میرا دل جڑے رمضان دے وچ میں روزانہ 3 تو 4 واری سپارہ پڑھنا پر میرا دل نہیں تھکدا دل کر دے پڑھدا رواں قرآن پڑھدا رواں میں قرآن پڑھدا رواں تے لوگ میرا قرآن سن دے رہن کوئی سپارہ میرے کولو سنن والا ہووے تے میں ایک ایک کر کے سارے دن وچ پورا قرآن سنا دیواں تے میں تھکا نہ میرا بڑا دل کر دے رمضان دیاں رحمتاں لٹن نو میرا بڑا دل کر دے روزے وچ رب دیاں رحمتاں سمیٹن نو اللہ دی قسمیں روزہ رکھ کے قرآن پڑھن دا ثواب روزہ رکھ کے قرآن پڑھن دا مزہ ہی علیحدہ وے اللہ اکبر اللہ پھر میں رمضان دے مہینے دی نا رمضان جڑا شان والا رمضان ہے میں ان دی ترجمانی اپنے الفاظ دے اندر کریا کرنا اور شان والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے کہو سبحان اللہ شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے اندے وچ نیکیاں دا بولی اندے وچ نیکیاں دا ریٹ ود جاندا ہے اوے اندے وچ نیکیاں دا ریٹ ود جاندا ہے کرو ایک نیکی رب لکھ جا بناندا ہے کرو ایک نیکی رب لکھ جا بناندا ہے بخشش دا ہوندا ہے بخشش دا ہوندا ہے اعلان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے اللہ اللہ اور سارے مہینے آندا اے مہینہ سردارے اور سارے مہینے آندا اے مہینہ سردارے مومنہ نو رہندا سارا سال اندہ انتظارے مومنہ نو رہندا سارا سال اندہ انتظارے بخشش دا ہوندا ہے بخشش ساڈی دا سامان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے ہاں شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے دن راتی سونے تو کر ذکر اذکارے دن راتی سونے تو کر ذکر اذکارے روزے رکھ تینوں مل سی رب دا دیدارے روزے رکھ تینوں ہو سی رب دا دیدارے روزے رکھ تینوں مل سی رب دا دیدارے رب دا ہوندا ہے
ہے اور رب دی معافی دا ہوندا ہے اعلان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے اللہ اکبر اللہ کائنات دیو لوگو آئیے ذرا غور کرنا توجہ کرنا آمینہ دلال علیہ السلام دے سینہ مبارک تے نازل ہونے والا قرآن اللہ فرماندے نے یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم میرا اللہ معاف کر دے میرا اللہ معاف کر دے بندہ خود ہی نہیں منگدا میرے رب کو لو اللہ کہتے ہیں مانگ صحیح میں ساری زندگی دے گناہ معاف کر دے مانگا نبی کائنات علیہ السلام نے فرمایا کائنات دی لوگو صحیح بخاری دی روایت ہے جڑا بندہ دن دے اندر سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم پڑھ لیندے اللہ ان دے جتنے بھی گناہ کیوں نہ ہون ایک روایت وچ آندے ان دے گناہ سمندر دی جھگ نالوں بھی زیادہ ہون اللہ اے کلمے پڑھن دی وجہ تو سارے گناہاں کولوں انہوں پاک کر چھڑدا ہے ساری زندگی دے رب گناہ معاف کر دیندے اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے غور کریے آمنہ دلال علیہ السلام فرماندے نے لوگو میرا اللہ کنا پیار کر دے میرا اللہ کیویں بخشش دے بہانے بنا بنا کے دین دے اللہ کیویں معافیاں دے اعلان کر دے صحیح بخاری دے اندر لکھے آوے آقا فرماندے نے لوگوں اللہ رب العالمین سحری دے ٹائم سرگیاں دے ویلے اللہ نہ آسمان دنیا تے آ جایا کر دے اللہ آسمان دنیا تے آ کر کے کہندے من یدعونی فاستجیب لہو ومن یستغفرنی فاغفر لہو اور ہے کوئی بندہ میرے کولوں سوال کرنے والا ہے کوئی بندہ میرے کولوں اولادہ منگن والا میں بے اولادہ نو اولادہ دیواں گا ہے کوئی بندہ میرے کولو رزق دے سوال کرنے والا میں انہوں وافر مقدار چے رزق دیاں پراخیاں تھا کر دیواں ہے کوئی بندہ میرے کولو دعاواں کرنے والا ہے کوئی منو آوازاں لگان والا میں ان دیاں دعاواں قبول کر لواں اور بے اولادہ سیری ٹائم اٹھ کے رب کولو منگے کرنا اور رزق دے شکوے تے شکایتاں کرنے والے تہاریاں پوریاں نہیں ہو پیندیاں مہینہ لنگدا کوئی نہیں گزارا بڑا مشکل ہویا پھر داوے طرح طرح دے شکوے زبانہ تے لے کے پھرنے منو سنانے لوگاں نو دسدا پھرنا میں آپ صاحب نہیں ہو لنگدا پورا مہینہ آج کل تے مارے دن پہ چل دینے آج کل تے حساب ہی نہیں پورا ہوندا خرچہ ہی نہیں پورا ہوندا اور سارے لوگاں نو سنانے اپنے سونے اللہ نو کیوں نہیں سناندا سارے لوگاں نو دسدا پھرنے سونے رب نو کیوں نہیں دسدا اٹھ جایا کر سیری دے ویلے تے سونے رب نو کیا کرنا اللہ منو دس تیرے تو علاوہ کوئی منو رزق دے سکدے میں ان دے کولو جا کے رزق منگ لواں اللہ منو دس نہ کوئی تیرے تو علاوہ کوئی اولاداں دے سکدے میں ان دے کولو جا کے اولاداں دے سوال کر لواں اللہ منو دس کوئی دنیا تے حاجت روائے مشکل کشائے میں انہوں جا کے آدیاں پریشانیاں سناواں اللہ منو دس کوئی ہے تیرے تو علاوہ خالق مالک رازق اللہ میں ان دے سامنے جا کے اپنا سر جھکا لواں اور اللہ دی قسمیں رب کولو منگن دا ول سکھ لے اور رب دے اگے ترلے پان دا ول سکھ لے اور رب دے اگے رون دا ول سکھ لے اور رونا نہیں آندا تے میرے رب دے سامنے رون ورگا منہ ہی بنا لے اور میرے رب دے سامنے رون ورگا منہ بنا لے اور سیریاں ویلے دعاواں کرے کر افطاریاں ویلے دعاواں کرے کر اللہ تے تنو
آپ ویکھ ویکھ آوازاں مار دے، کوئی رائے ونڈ وچوں منوں آوازاں مارے، کوئی بستی امین پورا دے اندروں منوں آوازاں مارے، کوئی محلہ اسلام آباد دے اندر منوں آوازاں مارے، کوئی میرے کول سوال کرے، نہ کیا کر میریاں رب نہیں سندا، نہ کیا کر میریاں رب نہیں مندا، حافظ جی تسی دعا کرو تھوڑیاں رب جلدی سندا وے، اوے نہ رب تے تیریاں بھی سندا اے، فرق اے ویکھ تو منگدا کوئی نہیں، گل اے ویکھ رب دے اگے ہاتھ اٹھاندا کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ کائنات دیو لوگو، میرا رب کنا مہربان ہے، میرا رب کنا معاف کرنے والا وے، میرے رب دیاں رحمتاں کنیاں وسیع نے۔ آئیے ذرا غور کرنا، مسند احمد دے اندر اور جامع ترمذی دے اندر لکھیا وے، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نا انج جناب مکہ تے مکہ دے اندر انج خانہ کعبہ دے اندر میرے آقا تشریف فرمانے، دعا کرو اللہ سارے انو خانہ کعبہ دیاں زیارتاں نصیب فرما دے وے، اللہ سارے انو مکے دیاں زیارتاں مکے دیاں حاضریاں نصیب کر دے وے، اللہ مدینے دیاں حاضریاں نصیب کر دے وے۔ دعا کر لو جمعہ دا دن نے، روزے دا دن نے، اللہ کسے دی بھی سن سکدا ہے، اللہ سنو سارے انو خانہ کعبہ دی حاضری نصیب فرما دے۔ اللہ بچے آئے نے، ویر آئے نے، بزرگ آئے نے، اللہ میری اماں تے بہناں آئیاں نے، اللہ سنو سارے انو مدینے دی حاضری نصیب فرما، اللہ سونے کعبے دا دیدار نصیب فرما دے۔ اور ساڈے دل دا بیتی اللہ، اور ساڈے دل دا بیتی اللہ، ساڈی جان دا ہے مجبوری، ساڈے دل دا میرے دل دا بیتی اللہ، میری جان دا ہے مجبوری، او میری جان دا ہے مجبوری، اللہ بیت اللہ دکھلا دے، اللہ بیت اللہ دکھلا دے، کوئی اسباب بنا دے، اللہ بیت اللہ دکھلا دے، کوئی اسباب بنا دے، اللہ بیت اللہ دکھلا دے، نہیں جھلی جان دی دوری، میرے دل دا بیتی اللہ، ساڈے دل دا بیتی اللہ، ساڈے جان دا ہے مجبوری، ساڈی جان دا ہے مجبوری۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کائنات یو لوگو ذرا غور کرنا، مسند احمد دی روایت بیان کرن لگیا وہاں، آقا فرماتے ہیں کائنات یو لوگو، انجنا صحابہ نو آقا بیان کر رہے ہیں، آقا فرماتے ہیں کل نہ قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین دو بندیاں دے بارے فیصلہ سنان گے، اللہ فرمان گے دو بندیاں دے بارے فرشتیاں نو حکم دین گے، اے میرے فرشتیوں، اے میرے فرما بردارو، اینا دو بندیاں نو پکڑ لو تے جہنم دے اندر سٹے آؤ نا، اینا نو جہنم دے اندر ڈالے آؤ، جہنم دی اگ دا اینا نو بالن بنا چھڑو نا۔ اللہ اکبر، اللہ کائنات دیو لوگو، اے بندہ نا ایک بندہ دوڑا لا دین دے، جہنم وال دوڑنا شروع کر دین دے، ایک بندہ بھی دال چلتا پہ آئے، دوسرا بندہ بھی جہنم وال چلنا شروع کرتا پہ آئے، ایک بندہ دوڑی جاندے تے ایک بندہ مڑ مڑ پیشاں ویکھ دے، میرے رب وال ویکھی جاندے، ایک دوڑی جاندے تے دوجا مڑ مڑ پیشاں ویکھی جاندا وے۔ اللہ رب العالمین فرماندے نے فرشتیو اینا دوواں نو پکڑ کے میرے کول واپس لے آؤ نا، اینا دوواں نو میرے کول لے آؤ، او جڑا دوڑا لاندا پیاسی جہنم وال جان نو، اللہ فرماندے ہوئے بندیا جہنم وچ تے اگ بل دیے، جہنم تو تے ہر کوئی پناہ منگدا وے، اگ کولوں تے ہر کوئی ڈر دے تے بچن دیاں کوششاں کر دے، تے تو سے تے جہنم وال دوڑ دائی پیاویں، تو جہنم وال دوڑی جانا وے خیرے، او کہندے اللہ سونیا ساری زندگی تیری نام من گزاری
لیے ساری زندگی نافرمانیاں کر کر کے گزار چھڈی وے میں ساری زندگی اپنیاں من مانیاں کردا ہاں میں ساری زندگی تیریاں نافرمانیاں کردا ہاں آج تو کیا اے جہنم دے نو بالن بنا دے وہ تے میں سوچیا اے بندیا جتھے ساری زندگی نہیں منی رب دی اج ہی من لے تے میں توڑی پہلی اعلان دی اوپر نا میں پہلی صدا دی اوپر جہنم وال جان نو تیار ہو گیا کہ میں اپنے رب دی اج ہی من لواں اللہ اکبر اللہ کائنات دیو لوگو دوجے بندے نو اللہ پوچھ دے نہیں تنو میں جہنم وال جان دا کے آئے تے تو مڑ مڑ پیشاں ویندا پے آئی تو مڑ مڑ میرے وال پیشا پیا ویکھدا سی تینو کی مسئلہ سی او کہندے اللہ میرے پیارے اللہ میرے سونے اللہ تو بے شک جہنم دے اعلان کر چھڈے نے پر منو تیری رحمت تے بڑی امید سی کہ میرا اللہ ہنے پچھوں بلا لوے گا میرا اللہ ہنے پچھوں آوازاں دے لوے گا میرا اللہ ہنے پچھوں بلا لوے گا اللہ اکبر اللہ اللہ میں تیری رحمت تو نا امید نہیں ہویا اللہ میں تیری رحمت کو مایوس نہیں ہویا اللہ فرمان گے فرشتیاں نو اوے میرے فرشتیو جاؤ گواہ بن جاؤ میں انہاں دوواں نو معاف کر کے اپنی رحمت دے صدقے جنت دا مہمان بنا چھڈیا ہے میں ننو جنت دا داخلہ تا کر چھڑے آئے اور رب دی رحمت تو مایوس ہونا نہیں ہونا اور گناہ کر لینے تے ہو گئے نے ہن چھڑ دیتے آجا ومن تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا اللہ فرماندے نے ہوئے سچے دلوں توبہ کر لے سچے دلوں ایمان لے آ سچے دلوں عمل صالح کر لے اللہ کہندے جننے بھی گناہ کیتے نے میرے رب دا پیار چیک کر میرے رب دیاں رحمتاں ویکھنا اللہ کہندے نے جننے بھی گناہ کر لے ہو گئے نے ہن سچے دلوں توبہ کر لے میں رب رحمان تیری ساری زندگی دے گناہاں نو نیکیاں بنا کے لکھ چھڈاں گا ساری زندگی دے گناہ رب نیکیاں بنا دے وے گا اللہ اکبر اللہ کائنات دیو لوگو ومن تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما اللہ فرماندے مایوس نہیں ہونا نہ امید نہیں ہونا تے گناہاں دی معافی منگنی ہے اور میرا اللہ کی میں معاف کر دے میرا اللہ کس قدر معافیاں دے اعلان کردہ پھردا وے کائنات دیو لوگو بڑا مشہور و معروف واقعہ تسا سماعت کیتا ہو نہیں صحیح بخاری دے اندر امام بخاری نے درج کیتا وے لوگو ایک بندہ کی فل نامی بندے ایک کوئی کسے چنگے بندے دا نام کی فل نہیں وے ایک کوئی کسی اچھے بندے دا نام کی فل نہیں وے اے کوئی بڑے محدث تے ولی بندے دا نام کی فل نہیں وے او لوگو اینج دا بندے ساری زندگی گناہ کردہ وے ساری زندگی ظلم تے زیادتی کرن والا وے ایندے کل بڑا مالے بڑی دولتے ایک فل بندے کل بڑا وافر مقدار وچ جناب دولت غلہ موجود ہے اے لوگانو نہ روزانہ اینج ونڈیاں کردہ لینا بنا کر کے ایک دن آیا اندی چاچے دی بیٹی توجہ طلب باتے اندی اپنے چاچے دی بیٹی اندی لین وچ لگیے غلہ لین واسطے اناج تے دولت لین واسطے جناب لین وچ لگ گئی وے جدو لین دیواری آئیے نا اناج لین دیواری آئیے غلہ ملن دیواری آئیے اے اللہ والی خوبصورت سی تے اندہ دل خراب ہو گیا
ہے کہندے دسہر تے آنا تنو جتنا گلا چاہیندے لے جائیں پر ایک شرط ہے ایک شرط تے تنو اناج ملے گا ایک شرط تے تنو غلہ ملے گا ایک رات میرے نال تو خلوت دی اندر گزارنی ہوئے گی ایک رات تنہائی وچ تنو میرے نال گزارنی پائے گی کہندے وے اللہ دے بندیاں اے اللہ دی بندی بڑی نیک ہے تے بڑی رب نال محبت کرن والی ہے رب کولوں ڈرن والی ہے کہندی وے تینوں ڈر نہیں لگدا رب کولوں کنج دیاں گلاں پیا کرنا میں کنج دے بول پیا بولنے تینوں رب کولوں ڈر کیوں نہیں لگدا کہندے مرضیاں تیریاں غلہ لینے تے شرط پوری کرنی پائے گی اے بلہ کولوں ڈرن والی کہندی میں اپنے بچیاں نو بھکھا تے رکھ سکنیاں میں اپنے بچیاں نو بھوک برداشت کروا سکنیاں پر اپنی عزت دی اوپر حرف نہیں آن دیواں گی میں رب نو ناراض نہیں کر سکدی اے واپس چلی گئی ہے بچیاں دا بھکھا نل تڑپنا بکنا او لوگو بچے ماں نو سوال کر دینے اماں صبح کھلایا سی دوپہر ہو گئی ہے اماں بھکھا لگیاں نے کھانا کھلا چھڑ دینا او لوگو ماواں کولو بچیاں دیاں بھکھا نہیں برداشت ہوندیاں اللہ دی قسمیں ماواں کولو بچے تڑپ دے نہیں ویکھے جاندے ماں کولو ماں پیو کولو بچیاں دے دکھ نہیں برداشت ہوندے اوے ماں پیو نہیں روندے بچیاں دیاں تکلیفاں رواندیاں نے اوے ماں پیو نہیں روندے اللہ دی قسمیں بڑے بڑے بابے سفید داڑیاں والے ویکھن لوگو جڑے اپنی اولاد دے غم وچ ڈھائیاں مار مار روندے نظر آندے نے بڑے بڑے بابے ویکھے نے بڑے بڑے سخت دل والے انسان ویکھے نے جنہاں نو کدے روندیاں نہیں ویکھیا اور جنہاں نو کدے غم وچ نہیں ویکھیا بچیاں دے دکھ انہاں نو رلا کے رکھ چھڑ دے نے اے اولاداں دے دکھ ماں پیو دیاں کمراں توڑ دیندے نے ماں کولو نہیں برداشت ہویاں بچیاں دیاں بھکھاں ماں کولو نہیں برداشت ہویاں بچیاں دیاں پیاساں واپس چلی گئی ہے کفل دے دروازے تے وے کفلا تنو اللہ دا واسطہ تنو رب دا نامی میرے بچے مردے نہیں میرے بچے بھوک نال دو چار نے اونا واسطے غلہ ایک ڈنگ دا دے دے کہندہ شرطاں ہوا نے تے غلہ لہ جا خلوتاں گزار لے تے غلہ لہ جا ایک پاسے اللہ دی محبت ہے دوجے پاسے بچیاں دا مرنا نظر آندا پیاوے دوجے پاسے بچیاں دیاں بھکھاں نال تڑپنا بچیاں تے نظر آندا پیاوے کہندی چل ٹھیک ہے اس تو بعد تم نو غلہ تے اناج دے دینا وے شرطاں طے ہو گئیاں نے دروازہ بند ہو گیا وے اے بندہ اس عورت دی قریب آندے تے عورت کمبی جا رہی وے عورت دے ہونٹ کمب دے نے عورت دیاں لتاں کمبی جاندیاں نے اللہ میریاں اج دیاں ماواں بہناں نو وی انج دا ایمان نصیب فرماوے اللہ میریاں اج دیاں ماواں بہناں نو انج دی غیرت اسلام نصیب فرما دے وے انج دی غیرت حیات غیرت ایمان اللہ نصیب کر دے وے اے عورت کمبی جاندی وے کی پل کہندے ان تے شرطاں تو منیاں نے تے کمبدی کیوں وے ڈردی کیوں پئی وے کہندی اے وے کفلا تو تے زیادتیاں کردہ ہیں میں کدے اللہ نو انج ناراض نہیں ہو کیتا میں کدے بھی انج دے کھم نہیں ہو کیتے تے منو دس میں اگر مر گئی تے میں اللہ نو کیڑے مونل جواب دے وانگی میں اپنے سونے محمد دے سامنے کل کیڑا چہرہ لے کے خاطر ہو وانگی میں کی دسانگی رب دے دربار وچ کی بیان کرانگی کی پل کہندے اچھا میں ساری زندگی گناہ کردہ آیا منو ڈر نہیں لگدا پیا تو ایک واری بھی نہیں کیتا تے انی ڈردی پئی میں نا خوف تے ڈر پیا لگدا وے آ ویکھ رب کفل دیاں زندگیاں بدلن لگے آویں آ ویکھی کفل دے ٹائم بدلن لگے نے اللہ فرماندے نے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ وَلِيَعْلَمَ اللَّهُ الَّذِينَ
آمنوا لوگو کفل جرا بدماش تے ظلم و زیادتیاں کرنے والا کہندے گل سن غلہ تے اناج پکڑ لے تے چلی جا کل قیامت والے دن ایک گواہی پا دیویں اللہ منو کفل نے غلہ بھی دیتا سی تے منو ہاتھ تک نہیں سی لگایا اے اللہ والی چلی جاندی ہے رات دیاں گھڑیاں کائنات دی لوگو رات دے ٹائم نہیں اے کفل اللہ کھلو ڈر دا پہ آئے انہوں رب دے ڈر پیدا ہو گئی نے انج مسلح لائے تے رب نل راب تے جوڑ لینے سجدے وچ پہ آئے رب دے سامنے ٹکرا ماری جاندہ وی رب نو اندہ سجدہ کرنا اتنا پسند آیا اتنا چل گیا وی کائنات دی لوگوں اے سجدہ کردہ ہی سو گیا تے رب نو پیارا ہو گیا وی اے سجدہ کردہ ستا ہے تے رب کل چلا گیا وی صبح ہوئی ہے لوگ گلیاں وچ کوئی ادھر ویکھ دے یار کفل نظر نہیں آندا او بدماش کفل کدھر چلا گیا وے او کفل نہیں خبرے کدھر گیا وے کوئی ادھروں ویکھ دے کوئی ادھروں ویکھ دا وے لوگ کٹھے خوندے کفل دے دروازے تے آ چکے نے کفل دے دروازے دے اوپر آئے نے لوگاں دیاں نظراں دروازے وال جمیاں نے لوگاں دیاں نظراں کفل دے دروازے وال لٹھیاں نے نا تے کفل دے دروازے تے میرے اللہ دی طرفوں لکھیا جا چکیا سی اے کفل نو ظالم تے بدماش تصور کرنے والے لوگوں میں اللہ رب رحمان نے کفل نو معاف کر کے جنت دا مہمان بنا چھڑیا ہے میں کفل نو معاف کر کے جنت دا مہمان بنا چھڑے ہے ساری زندگی گناہ کردہ رہی ہے ساری زندگی ظلم و زیادتیاں کردہ رہی ہے ایک آنسو بہائے ہے رب نے قدر اینی پائی ہے رب نے مول نہ پایا اس آنسوਆਂ دا کہ اللہ نے ساری زندگی دے گناہ ظلم زیادتیاں معاف کر کے انہوں اپنا پیارا بنا لیا ہے اللہ دے دربار دے اندر آؤ تے صحیح اللہ دے کلو منگو تے صحیح رمضان بڑا قیمتی ہے بڑیاں بہاراں والا ہے اس دے اندر کوئی بندہ ایسا نہ ہوئے جو رب کو معافی نہ منگ سکے تے رمضان گزر جائے اللہ مینوں تینوں آپ سب احباب نو رمضان دی صحیح معنی دے اندر قدر کرن دی توفیق عطا فرمائے اللہ روزیاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین